گرائیوں سے خوش آمدید کہتے ہیں اور بلا تاخیر چونکہ علامہ صاحب ماشاءاللہ پروفیسر ہیں، صبح کالج میں جا کر آپ نے پڑھانا ہے، تو انتظامیہ کا حکم ہے کہ بلا تاخیر انہیں خطاب کے لیے دعوت دی جائے۔ آئیے حضرت علامہ مولانا پیر تبسم بشیر اویسی صاحب اپنے نورانی ویدانی خطاب سے ہمارے دلوں کو منور کریں۔ ان کے بعد انشاءاللہ پاکستان کا وہ نام جو پاکستان میں نہیں بلکہ پوری دنیا میں گونجتا ہے، بلبل مدینہ جناب محترم حافظ محمد حنیف بگا صاحب تشریف لا چکے ہیں۔ انشاءاللہ ان کے بعد ان کی خصوصی نعت ہوگی، دوست احباب مہمان سناخان ان کے سماعت کر کے جائیں گے۔ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی آلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین، اما بعد، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا، صدق اللہ مولانا العظیم۔ دروشی پڑھئے تمام حضرات۔ الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ۔ لائق صد تعظیم صدر محفل معزز محترم نعت خانہ شیریں بیان، سامعین و حاضرین، السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ برادر طریقت جناب محمود الحسن اویسی صاحب نے اج دی اس بابرکت اور پاکیزہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم واسطے میں نے حکم صادر فرمایا۔ میرا خیال ہے سارے مہمانہ نالوں پہلا میں آیا ہوا گا۔ الحمدللہ سفر بھی میرا سارے نالوں زیادہ ہے۔ میں تو اتھے بیٹھا بیٹھا سو گیا سا اور انہاں میں نے کیا 10 ساڑھے 10 بجے بیان ہو جائے گا شروع، 11:30 تو میرا خیال اتھے ٹائم ہو گیا۔ کچھ آج کل ویسے ہی کم دے دن نے، واڑیاں شاڑیاں لگیاں نے، تھوڑی بڑی ہمت ہے، ذمہ دار لوگ کو تسی نالے دن بھر کم بھی کر دے ہو اور رات سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی محفل میلاد بھی سجا کے بیٹھے ہوئے ہو۔ جتنے آئے ہو بڑے بختاں والے اور نصیباں والے ہو، اللہ تعالیٰ تو انہوں اجر عظیم عطا فرمائے۔ یہ جڑی ہے نا ویڈیو یہ اتھے لے آؤ ہے سائیڈ تے، جڑا نبی دی محفل میلاد قریب ہو کے بیٹھے، اللہ انہوں مدینے دی حاضری نصیب فرما دے۔ یہ بہت بڑی دعا ہے۔ مدینہ پاک ہوئے جتھے بخششاں ہوں دیا نے، جتھے رحمتاں وستیاں نے، جتھے عطاواں ہوں دیا نے، ہر گنہگار نو جس جگہ تے پناہ مل دیئے انہوں اس بستی نو مدینہ منورہ کے آ جاتا ہے۔ لہذا میں کوشش کرانگا اختصار نال تو آڑے نال گل کران، تھوڑی گل کران تاکہ وہ حنیف بگا صاحب ساڑے جڑے نعت خانے ہو آخر تے بعد اس تو انو سرکار دی مدحت سنا۔ میں جلدی نال قرآن کریم دے جڑے کلمات پڑھے انہوں نے ترجمہ ذکر کرنا، سمجھاؤں دی پہی جنا میری بولی دی ہوں ہاں کر دے رہا جناب۔ قرآن کریم دے جڑے کلمات پڑھے انہوں نے ترجمہ یہ اللہ رب العزت فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ، بے شک اللہ نے مومنات احسان فرمایا، اِذْ بَعْثَ فِيهِمْ رَسُولًا، جدوں انہاں وچ اپنا رسول مبعوث فرما دیتا ہے۔ اللہ کہندہ ہے میں مومنوں تواڈے تے احسان کیتا ہے، تواڈے چ اپنا محبوب بھیج دیتا ہے۔ ساڑھے ناروال دے ایک بہت بڑے
بڑے شاعر بھی تے عالم دین بھی ہوئے نے مولانا غلام رسول غازی رحمت اللہ علیہ انہاں ایک شعر لکھیا کہندے نے کوئی اپنا محبوب نہیں دیندا کی آکھیا پلا لو جی جنہاں نو پلانا ہے ہن تو اسی تے پدرے ہو جاؤ میرے نال مولا غلام رسول غازی کہندے نے کوئی اپنا محبوب نہیں دیندا ہرگز غیراں تائیں رب فرمایا مومناں نو میرا احسان بھلیو نہ کوئی اپنا محبوب نہیں دیندا اللہ نے تے اپنا محبوب بھی تانوں عطا فرما چھڑیا ہے توانو دے دیتا ہے بہت بڑی بات ہے اور محبوب دے کے رب نے احسان جتایا فرمایا مومنو توڑے تے میں احسان کیتا ہے توانو اپنا محبوب عطا فرما دیتا ہے یہ اللہ دا بہت بڑا احسان ہے ایک باری کہو جدوں کوئی چیز مل دی ہے نا تے کرم نوازی ہوندی ہے نا ادوں کہنا چاہیے الحمدللہ اچھی بولو کی کہنا چاہیے الحمدللہ قرآن بھی کہنا حدیث چویے کہ جدوں بندہ مسلمان مومن اللہ دی نعمت دا شکر ادا کردا ہے اللہ او دے تے نعمت ہور دیندا جاندا ہے ہور نعمتاں دی بارش فرما دیندا ہے لہذا تسی آکھو الحمدللہ کوئی بندہ خاموش نہ رہے سارے کہو اونچی آواز نال او دا محبوب ملیا ہے او دا حبیب ملیا ہے اور حضور علیہ السلام دا ہونا یہ اللہ دا بہت بڑا احسان ہے بڑیاں سادیاں گلاں تانوں سمجھانا چاہنا بہت بڑا احسان ہے اور حضور دا صدقہ اللہ نے ہور بھی ساڈے تے بڑے احسان کیتے نے حضرت اس میں گرامی تو میں واقف نہیں تے میں بار بار نہ لواں اچھا ماشاءاللہ حضرت قبلہ پیر سید افضال حسین شاہ صاحب بیٹھے نے سید زادے بیٹھے نے نا دی موجودگی چ میں گل کرن لگا میرے عزیزو حضور دا ہونا اللہ دا بہت بڑا احسان ہے پر میرے نبی دا صدقہ اللہ نے ساڈے تے اور بھی بڑے احسان فرمائے تسی میں نو پوچھو کہ اویسی صاحب نارو والوں آئے ہو انہاں پینڈا کر کے آئے ہو کہ توانوں ڈیکنا بھی بڑا پیا تقریر دا ٹائم نو کہ اے تا دسو کہ حضور دا صدقہ اللہ دے بڑے احسان نے اسی مننے مڑ اے تا پتہ لگے کہ حضور دا صدقہ اللہ نے ساڈے تے احسان کیتے کیڑے کیڑے نے کو سانو پتہ تے لگے لو ایک میں احسان ذکر کرن لگا جے اے توانوں آ گئی سمجھ تے تساں اے دے تے مینوں سبحان اللہ نال اچھی آواز نال داد دے دیتی پھر میں دوسرا احسان ذکر کراں گا ایک احسان ذکر کرن لگا میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے غلامو کملی والے آقا دے آن تو پہلا لوگ گناہ کر دے سن انہاں دے بوئے تے سویرے لکھیا ہوندا سی یہ گنہگار ہے کوئی چوری کردا انہاں دے دروازے تے چور لکھیا ہوندا کوئی زنا کردا زانی لکھیا ہوندا کوئی جھوٹ بولدا جھوٹا لکھیا ہوندا اے میرے نبی دے میلاد تو پہلا دیا گلاں نے پھر مصطفیٰ دا میلاد ہویا گناہ ہن وی اسی کرنے ہاں پر اللہ حضور دے میلاد دا صدقہ ساڈے گناہاں نوں چھپائی جاندا پیا ہے کی خیال ہے تہاڈا کی پنڈ دا نام ہے تہاڈا ہیں چاچ کے گل چلو مینوں منڈی فیض آباد واہ سوکھا ہوندا ہے وارے چ جے نا اے وی نا وڈا کیکر کہہ دینا چلو جڑا مڑ زبان تے چڑھ گیا میں تانوں پوچھنا اس صحیح طرح مینوں جواب دے سیانے بندے بیٹھے نے وچ بڑے دانے بندے پریا پچایت وچ بہن والے بندے بیٹھے نے شاہ صاحب تے پھر سید نے یہ تے اونجی سردار نے ساڈے وڈے نے صاحب نے میں تانوں ایک گل پوچھنا جے ساڈے عیباں دا ایک دوجے نوں پتہ لگ جائے ساڈے گناہاں دا ایک دوجے نوں پتہ لگ جائے کوئی کسے نوں سلام کرے گا بولو ذرا نہیں صحیح گل کرے جے ایویں میں کلیاں تقریر نہیں جے کرنی میں تواڈے کولوں قرآنی ہے نال تقریر اے صحیح گل کرو میرے نال منہوں بولو کوئی بندہ کسے نال سلام لے گا رشتہ داری کرے گا میں تے ویکھیا کہ پنڈ وچ ایک دکان
दुकान होवे ते ओदे ते करियाने दी दुकान कोई सौदा लैन जाए ते एक बारी घट ओदे कोलों तोलिया जाए ते जिन्नू घट सौदा मिलदा ना पूरे पिंड नूं दसदा ओदे कोलों सौदा ना लिया जे सौदा घट तोलदा जे वो पूरी शै नहीं जे देंदा। की ख्याल है तुहाडा? बोलते नहीं है वो करदे हो तुसीं गल ते करो ना सारे भी इदां करके एक बंदे दे ऐब दा पता लग जाए ओनू पूरे पिंड च भंडदे फिरदे ते जे साडे दिन रात दे ऐबां ते गुनाहां दा एक दूजे नू पता चल जाए कोई सलाम ना लवे कोई रिश्तेदारी ना करे कोई किसी दे मत्थे ना लगे फिर आखो ना हुजूर दे मिलाद दा सदका अल्लाह दा किन्ना करम है रब साडे ऐबां ते पर्दा ही पाई जांदा पिया है। और शाह जी आला हजरत इमाम अहमद रजा खां जनाब नकीब महफिल मेरा इमाम अहमद रजा खां फाजिले बरेलवी फरमाते ने आज जो ऐब किसी पे नहीं खुलने देते जेड़ा रसूल मुसलमान ते गुनाह जाहिर नहीं होड़ देता कब वो चाहेंगे मेरी हश्र में रुसवाई हो जेड़ा रसूल आज साडे ऐबां ते पर्दा पांदा है मुसलमान दे सामने गुनाह जाहिर नहीं होण देंदा। क़यामत वाले दिन ईसाइयां हिंदुआं सिखां गैर मुसलमान दे सामने मेरा रसूल किवें पसंद करेगा मेरा उम्मती जलील होंदा होवे मेरा उम्मती परेशान होंदा होवे मेरा उम्मती जलील होंदा होवे मेरा रसूल किवें पसंद फरमाएगा। मुसलमानों जेड़ा रसूल आज साडे ऐबां ते पर्दा पिया पांदा है क़यामत वाले दिन भी साडे ऐब छुपाई जाएगा। बोलो उच्ची सुभान अल्लाह। अजे तुहाडी सुभान अल्लाह भी मेरे नाल नहीं रलदी सुभान अल्लाह तुहानू सुभान अल्लाह ते ना पहलों एक गल सुना ला। हाँ जी वेखे जी बंदे विच है ने कोई बंदे जेडे बोलदे ने बाकी ते अल्लाह दी सपुर्दी होई जान दे गर्मी दे फंडे ने बंदे कनक वंडदे ने ये भी ते गल है ना मैं ना थोड़े बंदे भी होण पर होण ते ज़ौक वाले मैं हुण पिछले महीने आया इंग्लैंड तो उत्ते लोकी बड़े तकल्लुफ नाल बोलदे पूरा महीने दे जलसे सन होते मुड़ फिर मैं जाना यकम जून नू 2.5-3 महीने वास्ते फिर जाना है पर मैं ते उत्थे भी लोकां कोलों सुभान अल्लाह खवा लई सी तुसी ते साडे नाल दे ही होते असीं तुहाडे नाल दे हां ते सानू एक दूजे कोलों काहदा झक है। मैं तुहानू सुभान अल्लाह ते पहले गल सुना ला धक्केशाही नहीं करदा। सुभान अल्लाह दा मतलब है अल्लाह पाक है। की मतलब है? अल्लाह पाक है। जेड़ा बंदा एक महफिल विच बैठ के 100 बारी कवे सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह अल्लाह पाक है अल्लाह पाक है अल्लाह पाक है जदों महफिल खत्म होंदी है बंदा उठ के घरां नूं जांदा है ना रब फरमांदा है फरिश्तियों गवाह हो जाओ जेड़ा मैनू पाक पिया कहंदा सी मैं भी इहनूं गुनाहां तो पाक कर छड़िया है। कुछ करोगे तो गुनाह तो पाक होगे ना अल्लाह नु सुभान अल्लाह आखोगे वो पाक है अल्लाह पाक है। और एक गल मैं शाह होरां नु सुनान लगा तुसी भावें सुनो पाए ना सुनो एक गल मैं शाह होरां नु सुनान लगा सुभान अल्लाह जेड़ा बंदा कहंदा है अल्लाह पाक है अल्लाह पाक है अल्लाह पाक है रब फिर ओनू नेमतां देंदा ही जाता है। अल्लाह हाथ रोकदा ही नहीं ओनू अता तो रब हाथ रोकदा ही नहीं। किते गया पा साडा महमूदुल हसन इत्थे ही है कि किते गया है? अच्छा यार तू ताल थल्ले कानू बैठा है इत्थे आओ ना इन्नी खिदमत कीती है अल्लाह ताला इन्नू बरकतां अता फरमाए इन्ना प्यार कीता है अल्लाह इन्हां नू जज़ाए खैर अता फरमाए आखो ना आमीन। ये बड़ी गल होंदी जे परौने दा भी ख्याल रखना असीं ते गुनहगार लोग हां पर मेहमान भावें गुनहगार ही होवे अल्लाह दी रहमत होंदा जे जेड़ा बंदा ओदी कदर करदा है ना रब फिर ओदे खजाने भर देंदा है। मैं दसन लगा कि जेड़ा सुभान अल्लाह आखे अल्लाह नू पाक आखे रब ओनू अता करदा जांदा है। अल्लाह अता तो हाथ नहीं रोकदा ओनू देंदा ही जांदा है। तुसीं मैनू आखोगे ओवैसी साहब तुहाडे कोल की दलील है कि असीं सुभान अल्लाह आखीए ते अल्लाह देंदा ही जांदा है।
رب عطا تو ہاتھ نہیں روکدا، رب خزانے عطا کردا جاندا ہے۔ لو میں دلیل دینا سیدنا یوسف علیہ السلام دی سیرت تو نا ہوندا جے نا یوسف علیہ السلام، حضرت یوسف علیہ السلام اللہ دے بڑے سونے نبی سن، بڑے سونے، ایڈے سونے کہ جتوں دی گزر دے سن نا گلیاں چمک اٹھدیاں سن۔ بھکھا بندہ یوسف نو دیکھدا سی تے رج جاندا سی، بھکھا دیکھدا سی نا ایڈا حسن سی یوسف علیہ السلام دا کہ وہ رج جاندا سی یوسف بڑے سونے۔ پر شب معراج معراج پاک دا مہینہ ہے، شب معراج مسجد اقصی حضرت یوسف علیہ السلام نے میرے تے تواڈے نبی نو اپنا امام من کے حضور دے پیچھے نماز پڑھ کے اے بھی اعلان کر دیتا، لوگو یوسف بڑا سونا ہے پر محمد یوسف دا بھی امام ہے۔ یوسف علیہ السلام دی سیرت تو دلیل دین لگا کہ سیدنا یوسف علیہ السلام اے دلیل دین لگا جے دھیان نال بلے بننی جے گل جڑا سبحان اللہ کہندا ہے اللہ پاک ہے، اللہ نو پاک کہندا ہے، رب پھر انہوں عطا کردا جاندا ہے۔ اللہ دین تو ہاتھ نہیں روکدا، عطا کرن تو ہاتھ نہیں روکدا، اپنی رحمت والا قدرت والا۔ دلیل دین لگا سیدنا یوسف علیہ السلام مصر دے بادشاہ بنے تے کنعان تے گرد و نواح دے علاقے وچ نا قحط پے گیا، لوگ غلہ لین لئی دانے لین لئی مصر آن لگے۔ حضرت یوسف علیہ السلام نے سپاہیاں دی ڈیوٹی لائی کہ جڑا بندہ آئے نا دانے لین روپیہ لینا 100، اس ویلے دا جڑا بھی سکہ ہے سراج الوقت، پیسے بھی سارے کلو اکو جے لینے تے دانے بھی سارے نو اکو جے دینے۔ تواڈے بھی دڑوپا ہی ہے نا تواڈے الوی یا پیپا، پیپے نال ناپ دیو نا دانے، بولو تے صحیح کچھ کہ دڑوپے نال وہ کنڈا تے وڈا کام ہے نا، وہ تے وڈے ذمہ داراں دا، ٹوپے نال یا پیپے نال تانوں سمجھان لگا، چار پیپے دانیاں دے دینے نے تے روپیہ 100 لینا ہے۔ سیدنا یوسف علیہ السلام دور کھڑے ہو کے سارا منظر ویکھتے سن، دسن لگا جڑا اللہ نو پاک آکھے رب عطا کردا جاندا ہے، عطا تو ہاتھ نہیں روکدا۔ لوگ آؤندے نے سپاہیاں نو دیندے نے روپیہ 100، وہ دیندے نے 4 ٹوپے 4 پیپے دانیاں دے، بندہ لے کے ٹر جاندا ہے۔ ایک بندہ آیا انہوں نے بھی 100 روپیہ ہی دیتا، پر جدوں 4 پیپے ٹوپے دانیاں دے ملے نہ کہنے لگا میں تے 4 کوئی نہیں لینے۔ سپاہیاں کیا تو کنے لینے نے؟ انہیں کہا میں تے 40 لینے نے۔ کنے؟ کٹھے 10 گنا زیادہ۔ سپاہیاں کہا نا یوسف علیہ السلام دا حکم ہے، ہر ایک کلوں پیسے بھی اسی کو جے لے رہے ہیں تے دانے بھی کو جے دینے پہ، سب نو 4 پیپے یا ٹوپے مل دے پہ، تو کیوں چاریاں دا مطالبہ کرنا ہے؟ وہ بندہ جھگڑے تے اتر آیا، لڑائی تے اتر آیا، سپاہیاں دا تے او دا جھگڑا ہون لگا تے یوسف علیہ السلام دور کھڑے ویکھتے پیسن قریب آ گئے، آ کے سپاہیاں نو پوچھ دینے کیوں لڑ دے ہوئے دے نال؟ انہاں کہا جی اسی تے نہیں لڑ دے، بندہ ہی لڑ دا پیا ساڑے نال۔ سارے نے تو آڈا حکم ہے کہ روپیہ 100 لینے تے 4 پیپے دانیاں دے دینے نے، یہ 40 پیا منگدا ہے۔ دسن لگا جڑا اللہ نو پاک آکھے رب پھر عطا تو ہاتھ نہیں روکدا، انہوں دیندا ہی جاندا ہے، نعمتاں عطا کردا جاندا ہے۔ یوسف علیہ السلام اس بندے وال مخاطب ہوئے، فرمایا کیوں منگنا ہے تو 40 پیپے؟ کون ہے تو؟ تیرا کی تعارف ہے؟ بندہ سیدھا ہو کے کھلو گیا، سن دے پئے ہو؟ بندہ سیدھا ہو کے کھلو گیا، کہنے لگا پیارے یوسف علیہ السلام جی میں کروایا نا اپنا تعارف تو آنو تے پھر تو ساں 40 نہیں موڑ 140 دینے نے، میں دسیا میں کون اپنا تعارف کروایا تو آنو 140 پیپے دینے پینے نے۔ یوسف علیہ السلام فرمایا ایڈا تینو مانے تے تو کروا اپنا تعارف، کون ہے تو؟ کتھوں آیا؟ انہوں نے کہا جی یہ چھڑو کتھوں آیا؟ تعارف تو آنو میں
کروانا. پتہ جدو زلیخا نے تواڈے تے الزام لایا کہ یوسف میرے نال برائی کرن لگے سن, میرے تے دست درازی کرن لگے سن, تے رولا پہ گیا, مقدمہ بادشاہ دی عدالت وچ آیا. بادشاہ نے زلیخا نو بھی بلایا, توانوں بھی بلایا. ایک پاسے زلیخا کھڑی ہے, ایک پاسے اللہ دا پیغمبر کھڑا ہے یوسف. زلیخا نو پوچھیا تیرا کی دعویٰ ہے؟ زلیخا کہندی ہے یوسف میرے نال برائی دا ارادہ رکھتے سن, میرے تے دست درازی کرن لگے سن. بادشاہ نے پوچھیا زلیخا تیرا کوئی گواہ ہے؟ ملکہ سی نا, عزیز مصر دی بیوی سی, سارے لوگاں نے جھوٹی گواہی دے دیتی زلیخا دے حق کہ زلیخا جو کہندی ہے صحیح کہندی ہے. وہ بندہ پہ گل سنائے یوسف علیہ السلام نو, تے پھر وہ بندہ کہندا پیارے یوسف. پھر تانوں بادشاہ نے پوچھیا یوسف تہاڈا کی دعویٰ ہے؟ تے تساں کہیا اے عزیز اے مصر دے بادشاہ میں پاک دامن ہاں, میں زلیخا نال نہ برائی دا ارادہ کیتا نہ دست درازی دا ارادہ رکھیا. بادشاہ نے پوچھیا تہاڈا بھی کوئی گواہ ہے؟ تے تساں سجے کھبے ویکھیا کوئی بندہ تہاڈے حق وچ گواہی دین والا ہے ہی نہیں سی. تے قریب ایک پنگوڑے چ 6 ماہ دا بچہ لیٹیا سی, تساں اس بچے والی اشارہ کیتا کہ اے بچہ میرے حق وچ گواہی دے گا. بندہ بول کے کہندا پیارے یوسف کدی 6 مہینیاں دا بچہ بھی بولیا پر تسی اللہ دے نبی ہو, اللہ دے پیغمبر ہو, تواڈے حکم دیو بچہ بولیا. اور وہ پنگوڑے چ لیٹیا 6 ماہ دا بچہ دوویں بازو لہرا کے کہندا ہے یوسف پاک ہے, یوسف پاک ہے, یوسف پاک ہے. حضرت یوسف علیہ السلام نو گل ساری یاد آ گئی, اکھاں چانسو آ گئے. فرمایا ہاں جدو کسے نے مینوں پاک نہیں سی آکھیا, او پنگوڑے چ لیٹیا 6 ماہ دا بچہ میری پاک دامنی دی شہادت دیتی, انہیں گواہی دیتی. وہ بندہ کہندا ہے مسکرا کے پھر پیارے یوسف پہچانو ہاں ذرا, پیارے یوسف ذرا پہچانو ہاں وہ بچہ جنہیں 6 ماہ دی عمر پنگوڑے تینوں پاک آکھیا سی, اج جوان ہو کے تیرے سامنے دانے لین لئی کھلوتا ہویا ہے. حضرت یوسف علیہ السلام دیا اکھا چانسو چھم چھم روئے, ہاتھ وچ پیپا آپ پکڑ لیا. سپاہیاں نو کیا پیچھے ہٹ جاؤ, جنہیں مینوں پاک آکھیا سی اینوں دانے بھی میں دواں گا. لگا جڑا رب نو پاک آکھے رب پھر عطا تو ہاتھ نہیں روکدا, انہوں عطا کردا جاندا ہے. یوسف علیہ السلام نے پیپا آپ پکڑیا, سپاہیاں نو پیچھے ہٹا دیتا, نالے روندے جاندے نے, نالے پیپے بھر بھر کے دانیاں دے دیندے جاندے نے. 40 بھی ہو گئے, 40 پیپے دانیاں دے ہو گئے, حتیٰ کہ اور عطا کرتے نے 80 پیپے دانیاں دے دیتے, 100 پیپا دانیاں دے دیتا, 120 دے دیتے, 140 بھی دے دیتے. ہاتھ نہیں روکیا یوسف پیغمبر نے. وہ بندہ آپ ہاتھ جوڑ کے کھلو گیا, کہنے لگا پیارے پیغمبر یوسف علیہ السلام ہونتے میرے دامن وچ گنجائش بھی نہیں کہ اور دانے لے سکا. حضرت یوسف علیہ السلام مسکرائے, فرمایا او نادانا میں بس نہیں کرنی جڑا یوسف نو پاک آکھے یوسف عطا کرن تو ہاتھ نہیں روکدا. او منڈی فیض آباد آلیو جڑا یوسف نو پاک آکھے یوسف عطا تو ہاتھ نہیں روکدا, تے جڑا اللہ نو پاک آکھے رب عطا تو ہاتھ کیویں روکے گا. تو انہوں نقیب محفل کبھے سبحان اللہ آنکھو تو تسی مڑ منہ وٹھ دے ہو, احسانوں ہی آنکھ دے جان دے نے. میں کہنا تو آڑے تے احسان کر دے ہو, تو انہوں نیکی دی دعوت دیندہ ہے. کہن دینے سبحان اللہ آنکھو بولو ہاں, پھر بولو. تسی یہ وظیفہ پکا لو جی زبان سے تاثیر نہیں ہو, سبحان اللہ دا ورد کریا کرے.
جدے رزق کمی ہے وہ سبحان اللہ پڑھیا کرے، جدی اولاد فرما بردار نہیں وہ سبحان اللہ دا ورد کریا کرے، جیڑا کہندا محنت بڑی کرنا برکت نہیں ہوندی وہ سبحان اللہ دا وظیفہ کریا کرے۔ دیکھیو اللہ عطاواں دی بارش فرما دے گا، رب نعمتاں دیندا جائے گا۔ میں آ گیا جے پھر اوتھے ہی حضور دا صدقہ اللہ دا بڑا احسان ہے ساڈے تے۔ ایک احسان ذکر کیتا، ساڈے عیباں تے پردے پائے، ایک اور ذکر کراں کہ نہ، ایک اور احسان ذکر کرن لگا۔ نبی کریم علیہ السلام دی آمد تو قبل، حضور دے میلاد تو پہلا لوگ گناہ کر دیتے، ہلاک کر دیتے، انہاں تے عذاب آ جانا۔ سن دے پئے ہو؟ کسے قوم نو پانی وچ غرق کر دیتا گیا، کسے قوم تے پتھر برسے، کسے قوم تے خون دا عذاب، جوان دا عذاب، مینڈکاں دا عذاب، کسے قوم دی شکلاں بگاڑ دیتی گئی، گناہاں دی وجہ نال عذاب آندا۔ سن رہے ہو؟ ہجے تہاڈی توجہ نہیں، میں یہاں تہاڈی طبیعت اداں دی ہے۔ میرے جمعے وچ بھی لوکی جڑے نا وہ آش کر دے، جملہ اجے مکمل بعد وچ ہوندا تے سبحان اللہ پہلے آوندی ہے۔ مینوں لگدا تسی غور نال سن دے پئے، بہتے کھب کے سن دے پئے، بھئی ایڈے بھی نہ کھبو کہ مینوں پتہ ہی نہ لگے تسی ہیگے ہو کہ نہیں ہیگے۔ تو اپنے ہون دا تے ثبوت دو نا کچھ۔ میں جڑی گل کردا پیا، حضور دے آن تو پہلا لوگ گناہ کر دیتے، عذاب آ جاندا، ہلاک کر دیتے جاندے، برباد کر دیتے جاندے، شکلاں بگاڑ دیتی جاندیاں گناہاں دی وجہ نال۔ پھر حضور آئے، میرے نبی دا میلاد ہویا، آج محفل میلاد ہے نا، میں میلاد دیاں برکتیں ہی دسی جانا تو آدھا، حضور دا میلاد ہویا۔ تے کیفیت بنی مسلمانوں، میرے نبی کریم علیہ السلام نے جدو مکے دی وادی چ لوکاں نو کیا نا میں اللہ دا آخری رسول ہاں، تے قوم کہندی یہ لست مرسلا، تو اللہ دا رسول نہیں۔ میرے نبی کریم علیہ السلام دا دل پریشان ہویا، تے پروردگار عالم نے محبوب نو کیا نا غم کر، قوم کہندی ہے ایسا تینو اللہ دا رسول مندے ہی نہیں، تیرے خدا نو ایک مندے ہی نہیں، جا رب نو کہو ساڑھے تے عذاب نازل کرے، ساڑھے تے پتھر برسائے۔ میرے رسول کریم اللہ دی بارگاہ چرچ کرتے ہیں، یا اللہ پہلیاں قوماں سا نافرمانی کر دیا سن عذاب آ جاندا سی، اے چنگی قوم ہے نالے نافرمانی کر دیئے، نالے منہ عذاب منگ دیئے، یا اللہ ہون کی کریں گا؟ اللہ فرمایا حبیب انہاں نو کہہ دے ما کان اللہ لیعذبہم وانت فیہم، اللہ ہون انہاں نو عذاب نہیں دے گا اس لئے کہ انہاں وچ میرا محبوب محمد آ گیا ہونا۔ اچھا تسی میں نو آگو کہ ویسی صاحب گناہ تے ہوندے نے تے عذاب نہیں ہوندا تے پھر رب کی کردہ ہے گناہ گارانا؟ گناہ گارانا رب کی سلوک کردہ ہے؟ ان میں تو انہوں کہنا جڑے نیک ہو نہ بہتے ہو نہ بولیا جڑے سمجھ دیو کیسی گناہ گارا ہو تو سبحان اللہ آنکھو نا۔ متقی پرہیزگار جڑے بہت کہیں دینے اسی نیک ہاں او نہ بولو تسی، گناہ گار نو تے اللہ دی رحمت تے سبحان کہنا چاہی دے نا۔ ایک گل تسی میں نو کہہ سکتے ہو، کہنا تو سن کوئی نہیں، تسی کہیں دے ہی نہیں، میں ہوں جا اپنے اللہ ہی تو آڑے اللہ آپ پہ ہی بنا لنا گل، تو تسی میں نو کہہ سکتے ہو ویسی صاحب اللہ گناہ گاراں تے ہون عذاب تے نہیں دیندہ تے رب پھر گناہ گاراں نال کی سلوک کردہ ہے؟ آؤ اپنے نبی میلاد والے آقا نو پوچھنے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، گناہ تے ہون بھی ساڑھے کلوں ہو جاندے نے تے اللہ پھر گناہ گاراں نال کی سلوک کردہ ہے؟ میرے آقا علیہ السلام فرماندے نے او میرے امتیہ نوجوان میرے امتی تے مسلمان کلوں گناہ ہو جائے تے اللہ عذاب نہیں ہو دیندہ، یا رسول اللہ رب کی کردہ ہے؟ میرے آقا فرماندے نے اللہ دی توبہ دا انتظار کردہ رہتا ہے۔ نوجوان منڈے کھنڈے کلو گناہ ہو جائے مسلمان کلو، میرے آقا فرماندے نے اللہ عذاب نہیں دیندہ،
وہ دی توبہ دا انتظار کرتا رہندا ہے تے جے کر لے او گنہگار نوجوان توبہ میرے آقا فرماندے نے التائب من الذنب کمن لا ذنب لہ گناہ تو توبہ کرنے والا ایویں ہی ہو جاندا ہے جویں انہیں کدی گناہ کیتا ہی نہیں اللہ دا گناہ معاف فرما دیندا ہے اور یا رسول اللہ جے منڈا وی اڑ جائے آج کل تے منڈے اڑ جاندے نے ہن جی ابے آگے تے ہن جی اڑ جاندے نے نا بڑے منڈے اڑیل نے ابے سمجھاندے نے تے ابے نو کہندے نے ابا تو پرانا ہو گیا ہے ابا پرانا ہو جاندا ہے جی ابا تو پرانا ہو گیا ہے پرانیاں گلاں کرنا ہے ہن جدید دور آ گیا ہے سائنس دا دور آ گیا ہے انٹرنیٹ دا دور آ گیا ہے ہن پرانیاں گلاں نہیں چل دیا میں کہنا او نادانا بزرگاں دی حیا کریا کر احترام کریا کر او چٹی داڑھی دا تے رب بھی حیا کردا ہے تینوں بھی حیا تے احترام ہونا چاہیے بزرگاں دا تسی میں نو کہو گے او ویسی صاحب نوجوان جے تے توبہ کر لے تے پھر تے او دے گناہ ہو گئے معاف تے جے اڑ جائے منڈا نوجوان گنہگار یا رسول اللہ جے گنہگار نوجوان مسلمان توبہ نہ کرے تے پھر رب عذاب دیندہ حضور فرماندے نے نہیں اللہ پھر بھی عذاب نہیں دیندہ یا رسول اللہ ہون رب کی کردہ ہے اللہ دے حبیب فرماندے نے اللہ او دے بڑھے ہون دا انتظار کردہ رہندا ہے اللہ او دے بڑھے ہون دا انتظار کردہ رہندا ہے کہ بوڑھا ہوئے ایدی کمر ٹیڑی ہو جائے اکھاں دی بنائی کم ہو جائے کمزور ہو جائے تے لاٹھی پکڑ کے ٹردا مسجد دے بوئے دے اگوں دی گزرے تے مسجد چو حافظ صاحب مولی صاحب قاری صاحب آزان پڑھ دے ہون حیّا علی الصلاۃ اوے آجا نماز وال حیّا علی الفلاح آجا کامیابی وال تے بابا گھر جان دی بجائے مسیطے ٹر جائے تے وضو کر کے سر سجدے رکھ کے دو اتھرو اکھاں چو کٹ کے رو کے ایک واری کبے استغفر اللہ اللہ میں نو معاف کر دے تے رب تعالیٰ اس بابے دے تو اتھروان دی وجہ دے نالو دے سارے گناہ معاف فرما چھڑ رہا ہے ایک کدا صدقہ ہے اچھی بولو ہاں یہ حضور دے میلاد دا صدقہ ہے یا رسول اللہ جے بابا بھی توبہ نہ کرے جی بھی بابے انوانے نہ داڑیاں منڈاؤ بابے انوان دے رہنے ہون چھڑو پر بہت ہی ننگ گئی جے تھوڑی رہ گئی جے قبر اچ جاؤ تے کم از کم چہرے تے مصطفیٰ دی سنت ہو گئے تے قبر وچ محبوب نے آنے تے میرے کملی والے تے نو ویک کے ہی دس فرما دین فرشتیانو فرشتیو چھڑ دیو اے تے میرا غلام ہے ایدی صورت ویکھو میرے غلامہ والی یہ اسی تے بابیوں نو بھی کہنے ہیں بھاد آ جاؤ نہ داڑیاں منڈایا کرو نہ گناہ والے پاس سے جایا کرو یا رسول اللہ جے بابا بھی توبہ نہ کرے تے پھر میرے آقا علیہ السلام فرماتے ہیں اللہ پھر بھی عذاب نہیں دیندہ یا رسول اللہ رب کی کردہ ہے میرے آقا علیہ السلام فرماندے نے پھر اللہ دی موت دا انتظار کردہ ہے ہرے مرن دے ویلے جدو ملک الموت آئے روح قبض ہون لگے انہوں اس ویلے ہی خوف خدا آ جائے اور ایک توبہ والے پاس سے آ جائے مرتے وقت بھی توبہ کر لیتے اللہ گناہ معاف فرما چھڑ جائے اور اگر اس ویلے بھی توبہ نہ کرے تے پھر آقا ہون تے توبہ تو بغیر مر گیا گناہ واندی حالت تھی مر گیا ہون تے قبر وچ عذاب ہوئے گا نا میرے آقا فرمان دینے نہیں ایڈی خوشخبری تو آنو کسے نہیں دینی جدی میں دینا پہ حضرت خواجہ اویس کرنی دا دامن پھڑ کے خوشخبری سنا رہا میرے مسلمان بھائیو حضور فرماندے نے اللہ ہمیں عذاب نہیں ہو دیندہ یا رسول اللہ ہونتے نہ توبہ کر سکتا ہے قبر وچ نہ نماز پڑھ سکتا ہے نہ داڑھی رکھ سکتا ہے نہ کو حج کر سکتا ہے نہ زکاة دے سکتا ہے قبر وچ بس بندہ مکلف رہندہ ہی نہیں ہونتے کوئی عمل کر سکتا ہی نہیں تو یا رسول اللہ ہون رب کی انتظار کرتا ہے ہون کی اڑیک دے میرے آقا علیہ السلام فرماتے نے او میرے امتیہ اگر گناہ تے توبہ تو بغیر بندہ مر جائے قبر وچ دفن کر دیتا جائے اللہ پھر بھی عذاب نہیں دیندہ یا رسول اللہ ہن
رب کی کردا ہے حضور فرماندے نے اللہ ہن انتظار کردا ہے ہورے ایدی اولاد وچوں کوئی چنگا نکل آئے ایدے تیاں پتراں کوئی چنگا نکل آئے وہی ہاتھ چک کے آکھے یا اللہ میرے ابے نو معاف کر دے یا اللہ میرے تائے نو معاف کر دے میرے دادے نو معاف کر دے حضور فرماندے نے پچھلے اولاد چنگی او دے واسطے دعا کر دی اللہ دی رحمت جوش چاندی ہے قبر وچ بھی او دے گناہ اللہ معاف فرما چھڑ دا یہ کدا صدقہ ہے گل لمحی ہو جانی ہے میں پھر پیچھے آ چلا حضور دے میلاد دا صدقہ اللہ دا ساڈے تے بڑا کرم ہے میں ویندا سا پیا کہ ساڈیاں بھیناں وی جاندیاں پیاں کچھ میلاد سنن آئیاں نے کہ نہیں آئیاں چھتاں تے بیٹھیاں ہون گیاں تے ٹی وی بھی چل رہے اچھا ماشاءاللہ لو میں انہاں واسطے بھی گل سنان لگا کو تساں کلا ٹھیکہ تے نہیں نہ لے آ بندے آئیں کی خیال ہے تسی آکو ویسی صاحب تساں بندیاں لئی یا وہ ساڑیاں بہناں ماواں بیٹیاں وہ کہن وہ ویسی صاحب بندیاں لئی تے تساں خوشخبریاں سنا چھڑیاں اسی بھی نبی دے میلاد چاہیاں سا تے ساڈے واسطے حضور دا صدقہ کی سانو ملیا سنو یہ تے میں جرنل ساریاں گلاں کیتیاں نے اللہ اور بھی بڑے احسان نے کہ میرے آقا دے آن تو پہلا لوگ اپنی عبادت گاہ وچ عبادت کرتے سن حضور آئے تے ساری زمین نو پاک کر چھڑیا گیا ہن کھو تے نماز پڑھ دکان تے نماز پڑھ ڈیرے تے نماز پڑھ مسیتی نماز پڑھ جتھے نماز پڑھے تیری نماز ہو جاندی ہے حضور دے آن تو پہلا کپڑا پلید ہو جاندہ یا جسم پلید ہو جاندہ تے اگ نال داغ نہ پہندہ سی کپڑا کٹنا پہندہ سی پر میرے نبی کریم دے میلاد دی برکت نال اللہ نے پانی نو ساڑے واسطے طہارت تے پاکیزگی دا ذریعہ بنا دیتا ہن میں خاص عورتاں واسطے احسان ذکر کر رہا تسی بھی سن لو جنہ دے اہل خانہ آئے نے سن رہے نے ٹھیک ہے جنہ دے نہیں آئے وہ کم از کم ایک گلتے ہے خواتین والی یاد رکھے آجے کہ گھر جا کے سنا دے آجے میرے نبی کریم علیہ السلام دا صدقہ ایک عورت نو نا 4 مقدس رشتے ملے بولو کنے 4 پہلا عورت دا مقدس رشتہ عورت ماں ہے دوسرا عورت دا مقدس رشتہ ہے عورت بیوی ہے تیسرا عورت دا مقدس رشتہ عورت بہن ہے اور چوتھا عورت دا مقدس رشتہ عورت بیٹی ہے یہ 4 ایک عورت دے مقدس ترین رشتے نے لو میں جلدی نال گل کراں تاکہ میں بھی واپس بھی جانا ہے تے بعد چنیب بگا صاحب دی نات بھی ہونی ہے چھیتی چھیتی میں انہاں چوں تے شاید نہ ہو سکے بہرحال 2 رشتیاں تے میں گل کر دینا 2 بینڈنگ چھڑ دینا مڑتے چھڑ دینا پھر کتے تساں یاد کیتا تے پھر 2 رشتے باقی تو انہوں سنا دا گا ماں تے بہن دے رشتے 2 رشتیاں تے میں ذکر کرنا انہاں 2 رشتیاں نال آج کل زیادتی بڑی ہوگی ماں نال بھی بڑی زیادتی کر دینا اور بہن نال بھی احباب بڑی زیادتی کر دینا انہاں 2 رشتیاں تے گل کرنا میرے آقا دے میلاد تو پہلا ماں دا رشتہ ہے سی اس دنیا تے ماں ہے سی یہ رشتہ ہے سی پر ایویں جویں ماں دا رشتہ ہے سی یہ مٹھاس کوئی نہیں سی احترام کوئی نہیں قدر کوئی نہیں سی باپ مر جاندہ نا سن دے پہو کہ نہیں باپ مر جاندہ 2 پتر باپ چھوڑ کے جاندہ اولاد 2 بیٹے چونکہ وراثت مل دی بیٹیاں نو سی حضور دی آمد تو پہلا بیٹیاں نو کوئی حصہ نہیں سی ملتا ایک گاں کر چھڑ کے جاندہ ایک پتران دی ماں چھڑ کے جاندہ مرن والا 2 پتر آپس ونڈی پا لیندے ایک دے حصے گاں آ جاندہ
ਦੂਜੇ ਦੇ ਹਿੱਸੇ ਮਾਂ ਆ ਜਾਂਦੀ। ਗਾਂ ਵਿੱਚ ਤੇ ਮਾਂ ਵਿੱਚ ਕੋਈ ਫਰਕ ਨਹੀਂ ਸੀ। ਜਿਵੇਂ ਗਾਂ ਨੂੰ ਮੰਡੀ ਵਿੱਚ ਵੇਚ ਦਿੱਤਾ ਜਾਂਦਾ ਸੀ, ਇਵੇਂ ਜਿਸ ਪੁੱਤਰ ਦੇ ਹਿੱਸੇ ਮਾਂ ਆਂਦੀ ਉਹ ਵੀ ਆਪਣੀ ਮਾਂ ਨੂੰ ਮੰਡੀ ਵਿੱਚ ਵੇਚ ਆਂਦਾ, ਉਹਦੇ ਪੈਸੇ ਵਟ ਲੈਂਦਾ। ਸੁਣਦੇ ਪਏ ਹੋ ਕਿੱਡਾ ਜ਼ੁਲਮ ਸੀ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਦੇ ਮਿਲਾਦ ਤੋਂ ਪਹਿਲਾਂ। ਮਾਂ ਮੰਡੀ ਵਿੱਚ ਵਿਕਦੀ ਸੀ, ਔਰਤ ਬੈਸੀਅਤ ਮਾਂ ਇਸ ਮੁਆਸ਼ਰੇ ਦਾ ਮਜ਼ਲੂਮ ਤਬਕਾ ਸੀ। ਫਿਰ ਮੁਸਤਫਾ ਦਾ ਮਿਲਾਦ ਹੋਇਆ, میرے نبی آئے، حضور نے فرمایا لوگوں ماں منڈی ویچ ویچن والی چیز نہیں، الجنت تحت اقدام امہاتکم، اللہ نے تواڈی جنت تواڈے ماں دے پیراں تھلے رکھی ہوئی ہے۔ بولو اچھی سبحان اللہ۔ حضور دے میلاد دا صدقہ عورت ماں یہ پیراں تھلے جنت ہے۔ آکھو سبحان اللہ، اچھی بولو۔ میں ایم اے اسلامیات دنیا دے سارے مذہب پڑھے نے، تقابل ادیان دی کتب دے اندر عیسائیت دے بلکہ 4 کورسز کیتے نے میں باقاعدہ عیسائیت دے، عیسائی مذہب دے ریسرچ کیتی ہے، ہندو مذہب پڑھے ہے، سکھزم نو پڑھے ہے، بدھزم نو پڑھے ہے، یہودیت نو پڑھے ہے، میں دنیا دے مذاہب پڑھے نے۔ دنیا دے کسے مذہب نے ماں دے پیراں تھلے جنت نہیں جے رکھی۔ ماں دے پیراں تھلے اگر جنت رکھی ہے تو صرف میلاد والے محمد نے رکھی ہوئی ہے۔ حضور نے ماں دے پیراں تھلے جنت رکھی۔ میرے نبی کریم علیہ السلام نو دودھ پلان والی آؤندی سی نا حلیمہ سعدیہ، تو میرے آقا کھڑے ہو جاتے، اپنا کمبل موڑے تو لا کے دے پیراں تھلے وشان دے۔ دسو دودھ پلان والے دی اتنی شان ہے، دودھ پلان والی ماں دی اتنی شان ہے، تے جنم دین والی ماں دی کتنی شان ہوئے گی۔ میرے آقا علیہ السلام ہجرت دے سفر تھے، میں پچھلے سال گیا سا عمرے شریف تھے، میں نو ساتھیاں نے ابوا شریف لے کے گئے، حضرت اماں آمنہ دی قبر مبارک تھے۔ میرے آقا علیہ السلام ہجرت دے سفر حضرت ابو بکر صدیق دے نال نے، اور حضور نے فرمایا جڑا راہ دسن والا ہے نا، ایک بندہ سی جڑا راہ دستا سی، میرے آقا نے فرمایا ابو بکر ہے جڑا سانو راہ دسن والا ہے نا، انہوں کہو میں نو اس راہ تو دی لے کے چلے جس راہ وچ میری اماں آمنہ دی قبر ہوندی ہے۔ ماں دی اتنی شان ہے، پر ساڑھے حال پتہ کی ہے، میں پیرہ کلو پہلو معافی مانگ لین لگا، پیر جی میں معافی مانگ کے گل کرن لگا۔ ساڑھے حال معاشرے دا پتہ کی ہے، ماں کر تکے کھاندی ہوندی ہے، ٹھیڈے کھاندی ہوندی ہے، بیمار ہوندی ہے، انہوں تواڈی خدمت دی لوڑ ہے۔ تے منڈے دا پتہ کرو منڈا کتھے گیا جی؟ منڈا تبلیغی جماعت نل گیا، تبلیغ کرن گیا، منڈا تبلیغ تے گیا، اس تبلیغ دا ٹگا مول نہیں جے ماں دی خدمت نہیں کی تھی۔ اچھا جی تبلیغیاں کلو بچ جائے نا تے پھر منڈے دا پتہ کرو، ماں وڈیری کا ٹھیڈے کھاندی ہوندی ہے، تو منڈا کتھے گیا پتہ کرو تے کہندے نے منڈا جہاد تے گیا، کشمیر تے جہاد تے گیا۔ میرے آقا علیہ السلام کو ایک صحابی آئے، آقا میں جہاد تے جانا چاہنا۔ میرے نبی کریم علیہ السلام نے فرمایا ماں پیو ہے ہی؟ عرض کی تھی ہاں یا رسول اللہ۔ فرمایا جا انہاں دی خدمت کرتے نو کار بیٹھے ہیں جہاد دا ثواب ملے گا۔ ساڑھے ماں پیو کا ٹھیڈے کانتے ہوندے نے تے منڈے جہاد تے گئے، تے جے تبلیغیاں کلوں بھی بچ جائے تے جہادیاں کلوں بھی بچ جائے تے پھر پیران آپ ہی گل لگے کر دیتی ہے۔ تے منڈے دا پتہ کرو ماں کا ٹھیڈے کھاندی ہوندی ہے تے پتر کی پیران نل گیا ہے، وہ پیران نل گیا ہے۔ یہ بھی گل سچی جے، میں آپ سلسلے والا تے نسبت والا اپنے پیر خانے تو میں نو خلافت میں یہ گل سچی کہنا تو آنو کہ میرے عزیزو پیران کلوں میں اس ویلے تک کچھ نہیں جے ملنا جے ماں پیو راضی نہ ہویا۔ ماں راضی ہے
تو پھر پیراں کلو بھی سب کچھ ملے گا. ایک گل حقیقت ہے پیر ہوندے ہی نیک نے. چک لے تے رب کہندا ماں باپ دے خالی ہاتھ واپس کر دیا مینوں شرم آؤندی. رب ماں پیو دے خالی ہاتھ نہیں لوٹاندا. حضرت با یزید بستامی فرماتے نے میں 12 سال عبادت کی تھی مینوں مرتبہ نہیں ملیا. ماں بیمار سی میں ماں نو پانی دا گھٹ پلایا میری اماں نے ہاتھ چک کے مینوں دعا دیتی رب نے مینوں ولیاں دا شہنشاہ بنا دیتا. ماں پیو اگر گھر ٹھیڈے کھاندا ہے تے مینوں دسو کی بنے گا ساڈا. ایک گل کر کے پھر میں دوجے رشتے تے گل کرتا پھر تانوں شعر سنا دینا. کیوں جی محمود صاحب بھی ضروری نے. ایک گل سنان لگا جڑا ماں دی خدمت نہیں نہ کردا اونوں در در تے ٹھیڈے کھانے پیندے نے. صحیح میں گلاں کرن دے آج ناراض ہو جو گے تو ہو جائے آج. میں صحیح گلاں کرن میرا منصب اجازت ہی نہیں دیندا کہ میں غلط گل کراں. عمل نہ ہونا وہ وکری گل ہے کسی دا. گل تے صحیح کرنی چاہیے نا. بولو سو گئے ہون. جڑا ماں دی کدی خدمت کردا کدی نہیں کردا عورت بحیثیت ماں. جڑا کدی ماں دی خدمت کردا کدی نہیں کردا کدی منا لیندا کدی رسا لیندا کدی کھوا لیندا کدی بھکھیاں رکھدا کدی ناراض کردا کدی راضی کردا اونوں بخشش لئی ترلے لینے پیندے نے. کدی پیراں نوں آکھے گا شاہ جی دعا کریو رب مینوں بخش دے. کدی امام صاحب نو کدی حافظ صاحب نو کدی قاری صاحب نو آکھے گا حضرت جی دعا کرو رب مینوں بخش دے. ہن سنو جڑا ماں دی کدی خدمت کردا کدی نہیں کردا بخشش لئی ترلے لیندا اور جڑا ماں دا ہووے صحیح فرما بردار. آکھو ایک باری سبحان اللہ. ڈٹ کے آکھو سبحان اللہ. جڑا ماں دا ہووے صحیح فرما بردار اوہ کپڑے او دے پھٹے پرانے ہون داڑھی او دی گردلود ہووے زلفاں او دیاں بکھریاں ہون او یمن کے جنگلاں میں جھوٹ چاردا ہووے نہ او دا ویسے کرنی ہووے ماں دا فرما بردار ہووے انہوں بخشش لئی ترلے نہیں لینے پیندے بلکہ مدینے والا عمر تے علی نو بھیج کے اپنا جمعہ بھیج کے کہندا اس ماں دے فرما بردار نو آکھو میری امت دی بخشش لئی دعا کرے. ماں دے فرما بردار کلو کملی والا دعا کرواندا. اے جے ماں دی فرما برداری کرتا. حضرت اویس کرنی نے صحابی بننا گوارا نہیں کیتا ماں دی خدمت کر دے. ماں دی خدمت دا صلہ اے ملیا کہ مدینے والا اپنی زبان تو خود اویسے کرنی دا تعارف کروا دے. اچھی بولو اے جے ماں دی خدمت دی عظمت شان. یہ نہیں کہ میرے نبی دیاں دعاواں قبول نہیں ہوتی ہیں. میرے نبی نالوں ود کے کدی دعا قبول ہو سکتی ہے پر رسول کریم نے دسیا جڑا ماں دا فرما بردار ہوئے اسی انہوں بھی دعاواں دی قبولیت والا بنا دینے. عورت بحیثیت ماں ادھ قدمہ تلے جنت رکھی. آؤ اگر تے تسی ماں دی خدمت کی تھی والد دی خدمت کی تھی تے پھر میں سمجھاں گا میلاد منان دا تسا حق ادا کر دیتا ہے. دوسرے رشتے تے گل کرن لگا ہن چھیتی گل کرا چھیتی مقامہ. دوسرا عورت دا مقدس رشتہ عورت بہن ہے. بہن دے رشتے نو سمجھ دیو نا. اج نہ کلو شتامہ تے پہلو انگوٹھے لوا لیندے ہو کہ حصہ نہ لینا پوے نو حصہ نہ دینا پوے. اسی بڑے سیانے ہیں. او ماں جڑی پہلو بہن بھی ہے وہ آپ ہی کہندی ہوندی کہ تیاں نہیں لندیاں ہوندیاں حصہ. پہ کیوں نہیں لندیاں جدو اللہ رسول نے نہ دا حصہ رکھیا ہویا. اللہ رسول نے شریعت نے نہ دا حصہ رکھیا باپ دی وراثت ہے. بہن ایڈا مقدس رشتہ ہے
میرے نبی کریم علیہ السلام دے میلاد تو پہلا بھین نوں بھی کوئی نہیں سی مندا، اے دے رشتے نوں بھی کوئی نہیں سی قدر دی نظر نال ویکھدا، بلکہ کوئی بھین نوں عورت نوں بھین منن واسطے تیار نہیں سی میرے عزیزو۔ بچی نوں تے جم دے گلا دبا کے مار دیندے سن، پھر حضور دا میلاد ہویا، بولو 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 اچھی بولو، پھر حضور دا میلاد ہویا، میرے نبی آئے صلی اللہ علیہ وسلم تے حضور اپنے والدین دی کلی اولاد سا، حضور دی نہ سکی کوئی پین نہ سکا پرا، ایک پین سی دودھ دی رضائی پین، نا او دا شیمہ، حضرت علیمہ سعدیہ دی تھی سی، حضور نو لوریاں سنان دی رہی ہے، بچپن چ کھڈان دی رہی ہے، تے میرے نبی میلاد والے آقا نے پھر پہن دی قدر کنی کی دی۔ سنو تے اپنا ایمان تازہ کرو، لو اے ہوئی میری تقریر دا حاصل کلام ہے، اور اے دے تے میں ختم کر دینی اپنی تقریر، سماعت کر دے جایا جے تو سبحان اللہ کہن دے جایا جے محبت نال۔ میرے عزیزو حضور تے اپنی والدہ وال لٹا دیتے گئے، شیمہ جب جوان ہوئی تے حضرت علیمہ نے انہاں دی شادی کر دیتی، شیمہ دی شادی ہوئی کافران دے قبیلے تے حضور علیہ السلام جب مدینہ طیبہ تشریف لے گئے، ہجرت تو بعد جہاد دا حکم آ گیا، جتھے مختلف قبائل نال میرے نبی نے جہاد فرمایا، اوتھے شیمہ دے سسرالی قبیلے والے نال بھی جہاد کیتا، حسب معمول میرے نبی جیت گئے، شیمہ دے سسرالی قبیلے والے ہار گئے، کچھ بندے اس قبیلے دے قیدی بھی بن گئے۔ میرے نبی کریم علیہ السلام نے اعلان کیتا کہ فی بندے دے صحابہ نہ لینا انہا فدیہ لے آؤ، جرمانہ لے آؤ، یا اپنے بندے چھڑا کے لے جاؤ، کہ جنگاں دا اصول سی۔ شیمہ دے سسرالی قبیلے دے سردارہ نے آپس مشورہ کیتا کہ جے ہر گھر اپنا قیدی چھڑان لگا تے کوئی ماڑے گھر بھی آنے تے وہ تے پیسے نہیں دے سکتے، تگڑے چھڑا لین گے ماڑے رہ جان گے، ایویں کریے ہر گھر نو چندہ لا لئیے او دی توفیق دے مطابق، تے ایک جگہ تے ساری رقم جمع کر لئیے، تے سارے قیدیاں دا اکو واری جرمانہ تے فدیہ دے کے سارے قیدی چھڑا لے آئیے، قبیلے دی عزت بھی رہ جائے گی، بندے بھی چھٹ جان گے۔ اتفاق ہو گیا تے قبیلے دے سردار ہر بوئے تے جان لگے، چندہ لیندے نے پہ جمع کر دے پہ نے، ویکھے دے نا پینڈ دا ٹرانسفارمر سڑ جے تے بندے چندہ لا دیں گے کہ چلو یار رفاع عامہ دا کام ہے، سارے جل کے کم کر لینے ہیں، انہیں بھی چندہ لایا تے شیمہ دے بوئے تے بھی گئے، دروازہ کھٹکھٹایا، شیمہ دروازے تے آئی، آ کے پوچھیا کیویں آئے ہو؟ کیا شیمہ تینوں پتہ ہے ساڈی مسلماناں نال جنگ ہوئی ہے، مسلمان جیت گئے نے، اسی ہار گئے ہیں، تو ساڈے بندے قیدی بن گئے نے تے قیدیاں نوں چھڑانے، جنگاں دا اصول ہے فدیہ دے کے چھڑائی دے، تے ہر گھر نوں چندہ لگ گیا، تینوں بھی چندہ لایا، تو بھی چندہ دے۔ شیمہ اپنے گھر دے بوئے تے کھلوتی کھلوتی، سنو بہن دی عظمت، اپنے گھر دے دروازے تے کھڑیا کھڑیا پوچھ دیئے اے تا دسو مسلمانہ دا سپا سالار کون ہے؟ وہ قبیلے دے سردار کہنے لگے محمد صلی اللہ علیہ وسلم، شیمہ کہنے لگی پاک دے نا اس گل دا کہ محمد ہی نے سپا سالار ہونا، کیا ہاں کیا پھر جنہ کو چندہ لے آجے نا انہوں نے واپس کارا ہو؟ کہ شیمہ ایک ہی گل کی تھی تو شیمہ کہن دیئے محمد تے میرا ویر ہے تے میں بچپن جو انہوں نے کھڑان دی رہی ہیں، وہ تے بڑا لج پالے تے میں نو ایک واری نال لے چلو، میں بغیر فدیے تو بغیر پیسے دین تو سارے قیدی ادھا ہی چھڑا لے آواں گی۔ وہ قبیلے دے سردار کہنے لگے شیمہ چلی ہو گئی ہیں، جنگاں دا اصول ہے کہ قیدی چھٹ دے فدیہ دے کے دیں۔ انہوں نے کہا منو یہ نہیں پتا جنگاں دا اصول کی ہے، میں تے عورت ہاں، میں تے جنگاں چ نہیں جاندی، پر اصول ہوئے گا۔ تو ساکلو میں یہ ہوئی پوچھے ہے کہ مسلمانہ دا سپا سالار کون ہے؟ تو آپ دسے ہے محمد نے صلی اللہ علیہ وسلم۔
تے جے محمد نے تے وہ میرے ویر نے مینوں پتہ ہے انہاں دی طبیعت دا وہ بہناں نال بڑا ہی پیار کردے نے مینوں نال لے چلو میں بغیر فدیے تو چھڑا لے آواں گی وہ ایک نالوں سردار بولیا انہیں کیا جدو کہیں دی جو پئی ہے تے من جاؤ جے گل بن گئی تے ٹھیک ہے نہیں تے کل فدیہ دے کے کہہ دی چھڑا لیں گے میں کہا اچھا تو کر دے کم مکال ہے شام تک شیما دے کر دے کم مک گئے شامی ٹوری قبیلے دے سردارانا جدو میدان جنگ پہنچی نا تو عشاء بھی ہو گئی واہ واہ کھو پیا نیرا ہو گیا حضور علیہ السلام عشاء دی جماعت کروا کے اپنے خیمے چرام کرن واسطے ٹر گئے سن پہرے دار پہرا پیا دیندا سی تے شیما اپنے قبیلے دے سرداراں دے نال میدان جنگ وچ پہنچی سن دے پئے ہو تے حضور دے خیمے ول ٹری جائے او دربان نے چوکیدار پہرے دار نے روک لیا بی بی کون ہے تو کدھر جا رہی ہیں کنوں ملنا ہی شیما نالے ٹری جائے تے نالے کہن لگی میں شیما واں تے اپنے ویر محمد نو ملن واسطے آئی ہاں انہیں کہا بی بی ایسا نہیں سنی آج تک کہ حضور دی کوئی بہن ہوئے تو مصطفیٰ دی شیرہ ہون دی دعوے دار کتھوں آ گئی شیما دے چل دے قدم رک گئے کہنے لگی اچھا میں اگے نہیں جان دی تو جا اس پہرے دار نو کہنے لگا تو جا تے جا کے اپنے آقا نو پوچھ شیما او دی بہن ہے وے کہ نہیں ہے اینی گل تو پوچھیا جا سن رہے ہو ہن تہاڈا میں ذوق پورا کر عورت بحثیت بہن میرے نبی دے میلاد دا صدقہ انہوں عزتاں کنیاں ملیا نہیں سنو مسلمانوں میرے تے تواڈے کملی والے والدوحا دے چہرے والے واللیل دیاں پیاریاں زلفاں والے والفجر دی پیاری پیشانی والے ولی اثر دے سونے زمانے والے لام روکا دی پیاری جان والے ید اللہ دے پیارے ہتھاں والے وجہ اللہ دے نورانی چہرے والے کریم آقا علیہ السلام اپنے خیمے دے اندر جلوہ فروز نے دربان جاندہ ہے پہرے دار جاندہ ہے جا کے میرے نبی کریم علیہ السلام دے خیمے دا پردہ ہٹاندہ ہے خیمے دا پردہ ہٹا کے مصطفیٰ دے خیمے میں داخل ہوندہ ہے نالے عرض کردہ ہے السلام علیکم یا رسول اللہ اے اللہ دے شانہ والے رسول میرا سلام قبول فرما لو میرے تے تواڈے نبی کریم علیہ السلام نے سلام دا جواب دیتا آ دربان کے میں آئے دربان کہندہ مدینے دیا تاجدارا بار شیما نا دیئے کی عورت آئیے جدو میرے نبی کریم علیہ السلام دے کنہ دی اندر شیما دا نا پیا میرے نبی بیٹھے سن اٹھ کے کھڑے ہو جاتے نے میرے آقا علیہ السلام نے فرمایا دربان میری بہن نو بار کیوں کھلاری رکھے اندر کیوں نہیں لے کے آیا سن میرے نبی دے میلاد دا صدقہ مصطفیٰ نے بہن نو کنیاں عظمتاں عطا فرمائیاں نے کنیاں شانہ عطا فرمائیاں نے فرمایا میری بہن نو باہر کیوں روکی رکھے اندر کیوں نہیں لے کے آیا دربان ٹرن لگا تے کملی والے کریم آقا علیہ السلام نے دربان تے کندھے تے ہاتھ رکھے فرمایا تو رک جا محمد اپنی بہن دا آپ استقبال کرے گا ہن ذرا سوچو وڈا ککر دے رہن آلیو منڈی فیض آباد دے رہن آلیو آپ ہی سوچو اے معراج دا مہینہ ہے وہ جس رسول دا استقبال خدا کر دے شب معراج جس رسول دا استقبال خدا کرے وہ رسول اپنی بہن دے استقبال واسطے اٹھیا ہویا ہے ساڈا سلوکی یہ بہنا دے نال میلاد والے نبی دا سلوکی یہ بہنا دے نال میرے کریم آقا علیہ السلام خود کھڑے ہو جاندے نے ہن مسلمانوں توجہ فرمایو رات دا وقت ہے ہر پاسے ہنیرا ہی ہنیرا ہے کتے بھی چانن کوئی نہیں میرے نبی کریم
علیہ السلام دی ہمشیرہ باہر کھڑی ہے، خیمے تو باہر کھڑی ہے۔ میرے کریم آقا علیہ السلام نے اپنے خیمے دا پردہ ہٹایا، چہرہ مبارک نمودار فرمایا، ہنیرا مک جاندا ہے، چانن ہو جاندا ہے، ہر پاسے اجالا ہو جاندا ہے۔ کملی والے کریم آقا دا مکھڑا جدوں نمودار ہویا